فقد احبنی ومن احبنی فقد احب اللہ. جن نے علی نال محبت کی تھی انہیں میرے نال محبت کی تھی. جن نے میرے نال محبت کی تھی انہیں خدا دے نال محبت کی تھی. اگلے جملے سماعت فرماؤ سرکار نے کی فرمایا من ابغض علیا فقد ابغضنی ومن ابغضنی فقد ابغض اللہ. فرمایا جن نے علی نال دشمنی رکھی اس میرے نال دشمنی جن نے علی نال دشمنی رکھی انہیں میرے نال دشمنی رکھی. جن نے میرے نال دشمنی رکھی انہیں خدا دے نال دشمنی رکھی. نام جاشن عاشق لے کے آئے عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے. جی عقل ہوتی تے پھر حضرت مولا علی دے نال کوئی دشمنی نہ رکھدا. کہ سرکار نے فرمایا جن نے علی نال دشمنی رکھی انہیں میرے نال دشمنی رکھی اور جن نے میرے نال دشمنی رکھی انہیں خدا دے نال دشمنی رکھی. عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے. عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے. فرمایا مولا جڑا علی نال پیار کر دے تو دے نال بھی پیار کر. اور فرمایا علی جڑا اللہ دا بھی محبوب ہے سرکار دا بھی محبوب ہے.